بسم اللہ الرحمن الرحیم۔ ہونے کو ہیں کیونکہ ہمارے معزز مہمان شیر پنجاب مولانا محمد یوسف پسروری صاحب سٹیج پر براجمان ہو چکے ہیں اور چند ہی لمحوں بعد اپنا زبردست قسم کا خطاب آپ کے سامنے فرمائیں گے۔ تو آپ کے سامنے تشریف لاتے ہیں جناب مولانا محمد یوسف پسروری صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضى۔ ربی اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید لا تسبوا اصحابی۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ الآخر رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ، اسلام ہے دریا کنارے ہیں صحابہ۔ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ، اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ۔ آقا ہیں چاند اور تارے ہیں صحابہ، اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے، ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس سبت چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے۔ پسروری نہ ہور کی لینا ہے خدا کولو جیڑے لب حبیب خدا بیٹھے۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ میرے پیارے عزیز دوستو، بزرگوں، بھائیوں، انتہائی معززات مکرمات، میری ماں اور بہنوں، بیٹیوں،
اس رب دا جنہ بھی شکر ادا کریے اتنا ہی کم ہے کہ جس مالک نے سانو اپنے گھر دے اندر بلا کے قرآن و حدیث نو سنن سنان دی توفیق عطا کی تھی تے اپنے گھر انہوں ہی کوئی بلاندا ہے جدے نہ کسے نو پیار ہوئے، ورنہ ایک مالک تے ایک نوکر جا رہے سن تے نوکر اپنے مالک نو کہن لگا نماز دا ٹائم ہو گیا، نماز پڑھ لا۔ مالک نوکر نو آندا ہے میں مسجد دے دروازے اگے باہر کھلونا، تو اندر جا کے نماز پڑھ لے۔ ہن وہ جڑا نوکر تے خادم سی نا، انہیں وضو کیتا، نماز پڑھی تسلا نہ، وہ جڑا او دا مالک سی وہ باہر کھلوتا نا، تھک گیا۔ ہن مسجد دے دروازے چ اندر منہ کر کے کیڑی چیز ہے جنہیں تینوں اندر پھاڑی لیا ہے، اندروں باہر نہیں آن دیندی۔ تو وہ جڑا خادم ہے نا، وہ کہن لگا مالک اپنے نو جیڑی چیز تھانوں مسجد دے دروازے اگے کھلوتیاں اندر نہیں آن دیندی، وہ منو اندروں باہر نہیں جان دیندی۔ بھی مراد کی ہے کہ جیڑا مالک تھانوں دروازے دے اگے کھلوتیاں اندر نہیں آن دین دیا، وہی مالک آندا ہے باہر تے ٹوری جانا ہی، چار گلاں ہور میرے نہ کر لے۔ تو لہٰذا یہ اپنی اپنی قسمت دی بات ہوندی ہے۔ میرے ذمہ مضمون لگایا گیا ہے شان صحابہ رضوان اللہ علیہم اجمعین۔ صحابی دی عظمت اور شان اور مقام اتنی ہے، نبی علیہ السلام نے اپنی دعا کے اندر الفاظ شامل کیتے، اللہم اغفر لی اصحابی، اللہ میرے صحابہ نو بخش دے، میرے صحابہ نو معاف کر دے۔ پھر اتھے ہی بس نہیں، نبی علیہ السلام نے فرمایا لا تسبوا اصحابی، فرمایا میرے صحابہ نو گالی نہ دیو۔ من سبا اصحابی، جس شخص نے میرے صحابہ نو گالی دیتی، لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، او دیتے اللہ دی لعنت ہے، فرشتیاں دی لعنت ہے، اور کائنات دے ہر انسان دی لعنت ہے۔ ایک اور حدیث چ نبی علیہ السلام نے فرمایا اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم، جدو تسی ویندے ہو کو بندہ میرے صحابہ نو گالی دے رہا ہے، کہہ دیو لعنت اللہ علی شرکم، وہ گالاں کڈن والے تیرے تے اللہ دی لعنت ہوئے۔ اور نبی علیہ السلام دی ایک اور حدیث سلسلہ سیاح دے حوالے نا، توبہ من رعانی، توبہ دا معنی کی کہ جنہیں ایک نظر منو ویکھے ہے، ایک نظر، اور ایک نظر ویکھن دا اجر کنے ہے؟ نبی علیہ السلام دی حدیث سیدنا جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ او انسان کنا خوش نصیب ہے کہ جنہیں نبی علیہ السلام نو ویکھیا، لا تمس النار مسلما رعانی ولا من رعانی، آقا نے فرمایا کہ جس انسان نے ایمان دی حالت چ مینوں ویکھیا انہوں قیامت نو جہنم دی اگ نہیں لگے گی۔ پھر اتھے ہی بس نہیں، جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے، جن نے ابو بکر نو ویکھیا ہے، عمر نو، عثمان نو، بلال نو دیکھیا ہے، انہوں بھی جہنم دی اگ نہیں لگے گی۔
اور یہ نبی دا نظارہ ایمان دی حالت پیغمبر دے چہرے نو ویکھنا اور صحابیت دا جڑا عہد ہے یہ دے تے فائز ہونا یہ کوئی چھوٹا عمل نہیں، یہ بہت بڑا عمل ہے. اور نہ کائنات مال نہ ملتا ہے، نہ بازو دی طاقت نہ ملتا ہے، یہ اللہ جنوں عطا کر دے. ورنہ بڑے بڑے محدث، بڑے بڑے عامل دنیا دے اندر گزرے نے. سیدنا جابر اس حدیث سے راوی نے تو وہ کہندے ہوندے سن، ایک دن اپنے بھتیجے نو بیان کردے نے، جابر کہن لگے پتر میں بڑا ہی خوش نصیب ہاں کہ میں اپنی اکھاں دے نال نبی دے چہرے نو ویکھیا. تے بھتیجے نو آندے نے پتر تو بھی خوش نصیب ہے جن نے منو اپنی اکھاں نہ ویکھیا. میں بھی خوش نصیب تے تو بھی خوش نصیب کہ جن نے منو ویکھیا. میں رسول اللہ نو دیکھیا تے تو منو ویکھیا. تو خوش نصیب اس لحاظ نے تو منو ویکھیا میں نبی دا صحابی ہاں، تے میں خوش نصیب اس انداز دے اندر ہاں کہ میں رسول اللہ نو اپنی آنکھاں نہ ویکھیا ایمان دی حالت دے اندر. اور دیکھنا کنا عظیم ہے. نبی علیہ السلام دے صحابی حضرت سعید بن زید موقوف روایت رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، لَأُقِفُ سَاعَةٍ مَعَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوبر فیہ وجہو افضل من عمل احدکم امر عمر نوح علیہ السلام من عمل احدکم ولو امر عمر نوح. ایک بندے دی عمر جڑی ہے نا حضرت نوح علیہ السلام جتنی ہوئے. نوح دی عمر کنی سی؟ حضرت نوح علیہ السلام دی عمر کنی سی پتا جی؟ 950 سال تے نبوت دا دور سی. راجے کول جڑا ہے نا قوی مضبوط اور 1400 سال سی. 1400 سال حضرت نوح علیہ السلام دی عمر ہے. آقا فرماندے نے ایک بندے دی عمر 1400 سال ہوئے. سعید بن زید کہہ رہے 1400 سال وہ بندہ دن رات نمازاں پڑھدا رہے، عبادت کردا رہے، عمرے کردا رہے، صدقات و خیرات کردا رہے. 1400 سال چ انہیں ایک گناہ بھی نہیں کیتا. تے آقا علیہ السلام دے صحابی کہندے نے لَأُقِفُ سَاعَةٍ مَعَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. وہ دی 1400 سال دی عبادت ایک پاسے تے ایک آیا صحابیوں نے کھڑیاں کھڑیاں ایک نظر میرے چہرے تے ماری ہے. فرمایا وہ دی 1400 سال دی عبادت میری ایک نظر دا مقابلہ نہیں کر سکتی. کتنی بڑی بات. پیغمبر دے صحابہ دا نبی نو دیکھنا اتنا اونچا عمل ہے. کائنات دیاں عبادتاں ایک پاسے، رسول اللہ نو ایمان دی حالت دیکھنا ایک پاسے. اور اللہ نے پھر انہاں دے بارے سے اعلان کیتا ہے کہ میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا. دوسرے مقام تے بھی کیا میں انہاں دے دلاں چ جھانک کے ویکھیا ہے تے سوائے منو تقوی تو خلوص تو کائنات دی کوئی چیز نظر آئی کوئی نہیں. ہن اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. اللہ نے میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان. امتحان دا لفظ ایک ایسا ہے کہ دے اندر کئی سوالات چھپے نے. کہ اللہ جی تسی امتحان لیا ہے، پھر وہ نبی دے صحابہ کیڑے مدرسے ہی پڑھ دے رہے ہیں؟ آخر انہوں نے کوئی مدرسہ بھی ہوئے گا. پھر تسی امتحان لیا انہوں دا معلم تے مدرس کون سی؟ پھر تسی امتحان لیا انہوں دا نصاب کی سی؟ پھر تسی امتحان لیا اللہ جی وہ فیل ہوئے کہ پاس ہوئے؟ اگر وہ پاس ہوئے تو انہوں نے ڈگریاں ڈپلومے سنداں کیڑیاں دیتیاں نے. آج آئے نے اللہ آندے نے رزلٹ کٹ کے جانا ہے
لوگ تے بات کہندے نے کہ 4 ہی پاس ہوئے باقی فیل ہو گئے، لوگ تے کہندے نے، لیکن انہاں دا مدرسہ کیڑا ہے؟ پاکستان چ بڑے مدارس نے بے شمار لا تعداد، لیکن انہاں دا مدرسہ کیڑا ہے؟ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انہاں دا مدرسہ بیت اللہ ہے۔ کیڑا مدرسہ ہے؟ اللہ تھانوں سارے نو اتھے لے جائے، اللہ جڑے ہولی آمین آندے نے کو 5 سال ٹھہر کے لے جائیں، اور جان دے دل کردہ جے نا اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ۔ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ، جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردہ۔ بابا جی شمشام نے 36 اج کیتے بیت اللہ دے، 7 اج بابا جی نے پیدل کیتے نے، تے آخری اج تے مقام ملزم دے سامنے کھڑے نے، تے کی آندے نے؟ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہی جوانال دو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرے پینا کون میرے سچے خالقا، ہنجو لڑی شمشام نو پرو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ تے گل سنن والی ہے، بابا جی نے بڑی کمال دی گل کی آندے نے، اے منیا میں تیرے بوئے چ سجدہ نہیں، جیڑا سجدہ تینوں لائے کہ او سجدہ نہیں، پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا، ہجر اسود سنے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ میں قربان جاواں آخری اج کیتا ہے، انتہائی ضعیف ہو گئے نے، جدو طواف الوداع کیتا ہے بار بار نظر بیت اللہ تے پیندی ہے، تے اکھاں دے وچوں آنسواں دیاں جڑیاں لگیاں نے، تے کی آندے نے؟ کعبۃ اللہ بڑھا جسم ہویا کمایا نہیں جانا، چھیندا دل میں تو منایا نہیں جانا، جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا، پھر ربا میں تھوئے تھے آیا نہیں جانا، سعودی حکومت نو کہو اعلان کر دے، شمشام دے رہن دا کوئی انتظام کر دے۔ کنیاں محبتاں نے، او مدرسہ کیڑا ہے نبی دے صحابہ دا، او دا نام ہے بیت اللہ، تے جنہیں میرے پیغمبر دے علیہ السلام صحابہ نو پڑھایا ہے، وہ معلم تے مدرس کون ہے؟ اللہ فرمان دینے هو الذی بعث فی الامیین
الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. او معلم کون ہے؟ محمد الرسول اللہ. اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. معلم کون ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تے آئے کتوں نے؟ امیاں دے وچوں اللہ دے نے میں بھیجے اپنے نبی نو. کنہ جو؟ امیاں جو. تے نبی خود بھی امی. الذین یتبعون الرسول النبی الامی الذی. نبی خود بھی امی نے. حرزل للأمیین. امیاں دے نگہبان بن کے آئے. ہن ذرا غور کرے آجے امی دی نسبت لوکاں وال ہوئے گی تے دا معنی ان پڑھ ہوئے گا. جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی. نہیں نہیں, امی انہوں کیا جاندہ ہے جیڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے, ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے. رب نے اپنے نبی دا استاد زمین تے بنایا ہی کوئی نہیں. استاد شگرد نالو آلہ ہوندہ ہے. میرے محبوبہ تیرے نالو آلہ زمین دی ترتی تے ہے ہی کوئی نہیں. تیرا استاد بناواں کنوں؟ تے میرے آقا نے آن کے پڑھایا ہے نا ڈانگریاں نو. جیڑے چرواہے نے جدو نبی دے شگرد بنے مفسر قرآن بن گئے. میں قربان جاواں اینا نبی کو قرآن حدیث پڑھے ہے. او لوگو جیڑے ڈاکو تے چور سن او قوم دے مال دے محافظ بن گئے. جیڑے مال لٹن والے نے مال لٹان لگ پے. اگے آنا جنہ قرآن پڑھے ہے وہ ابو بکر صدیق بن گیا ہے. جیڑا میرے نبی دا شگرد پہ ہے عمر فاروق بن گیا ہے. وہ لوگو جنہ ادو قرآن حدیث پڑھیا ہے عثمان ذوالنورین بن گیا ہے علی حیدر کرار بن گیا ہے عبداللہ ابن عباس مفسر قرآن بن گیا ہے عبیدہ ابن جراح امین الامت دی ڈگری پا گیا ہے خالد بن ولید سیف من سیوف اللہ دا لقب پا گیا ہے امیر معاویہ جدو نبی دے مدرسے پڑھیا ہے تے کاتب وحی بن گیا ہے. اگے آنا ہے امیر حمزہ جدو نبی کو پڑھے سید الشہداء دا لقب پا گئے. اگے ہے ابشیدہ کالا بلال نبی کو پڑھے ہے تے میں قربان جاواں مؤذن مصطفیٰ بن گیا ہے. جنہ نے اودو نبی کو قرآن پڑھیا وہ صحابی سن صحابی بن گئے تے جنہ آج قرآن حدیث پڑھیا وہ وہابی بن گئے. پہلے ترجمہ کی ہے مکے چن چڑھے جد لو ہوئی. ترجمہ کر دیں بولو کیوں جی مولانا سلیم عثمانی صاحب. مکے چن چڑھے جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا راؤ پلیاں جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سن جیڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لانے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڑھے ستڑے نصیب جگانے آیا. اور شاگرد کون نے؟ نصاب کتاب اللہ تے شاگرد نے اصحاب رسول اللہ. میں قربان جاواں امتحان لین والا امتحان اللہ. پتہ یہ چلے کہ مدرسہ کائنات دے مدرسیاں چوال ہے
نصاب کائنات دے نصابہ چو آلہ ہے، معلم تے مدرس کائنات دے مدرسین وچو آلہ ہے، آنا شگرد کائنات دے شگرداں وچو آلہ نے، تے امتحان لین والا کائنات دے ممتحنین وچو آلہ ہے۔ پتہ یہ لگا ہے کہ مدرسہ بیت اللہ ہے، پڑھان والا محمد الرسول اللہ، نصاب کتاب اللہ، پڑھن والے اصحاب رسول اللہ، تے رزلٹ رضی اللہ، تے جڑا نہیں مندہ وہ پکا لعنت اللہ۔ تسی بھی سارے بولو بولو کو نہیں بولو گے، نہ پرچہ ہوئے گا تو نہ خرچہ ہوئے گا۔ آج گھبرایا نہ کرو، پریشان نہ ہویا کرو۔ لوکی اونجی بازاراں وچ رولا پائی جاندے نے، تھانوں سبحان اللہ کہندیاں دے نعرے دا جواب دیندیاں بھی ڈر لگدا ہے، بول دے نہیں۔ توجہ ہے جے کہ کوئی نہ جاگ دے ہی ہو نا۔ ہن ذرا غور کرنا، اللہ یہ پوچھدے نے فیل ہوئے کہ پاس ہوئے، یہ تو کہندے نے کہ فیل ہو گئے۔ بعض لوگ آندے نے کہ نبی دے صحابہ سارے ہی معاذ اللہ مرتد ہو گئے، بدل گئے۔ ایک سکول دی تعداد ہوئے 200 300 ہوئے، 300 دے وچوں 4 بچے پاس ہون تے باقی فیل ہون، تے ڈائریکٹ انگل کنہ تے اٹھ دی ہے؟ بولو تے صحیح نا، استاداں تے اٹھ دی ہے نا۔ بھئی استاداں تے ٹیچراں نے پڑھایا صحیح نہیں، اینا سکول والے نے وہاں فیساں دیتی ہیں نے صحیح نہیں پڑھایا، تے رزلٹ جڑا ہے وہ 0 آیا ہے۔ ہن آمینہ دے لال نے 1,44,000 صحابہ نو پڑھایا ہے، انہاں دی تربیت میرے نبی نے کی تھی ہے، تے لیل و نہار نبی نہ گزرے نے۔ آج کوئی زبان بات کہے کہ نہیں جی 4 پاس ہوئے باقی سارے فیل ہو گئے، وہ انگل صدی کتھے جا رہی ہے؟ آمینہ دے لال محمد تے جا رہی ہے صلی اللہ علیہ وسلم، کہ فیل ہو گئے۔ ڈائریکٹ تے کوئی نبی دی ذات تے حملہ نہیں کر سکتا، انہیں طریقہ ہی کار استعمال کیتا ہے کہ نبی دی ذات تے حملہ کران گے، لوگ سانو مارن گے، لوگ سانو کافر کہن گے، لوگ ساڑھے تے الزام لاؤ جی نبی پاک کی توہین کر رہے ہو۔ انہوں نے پھر طریقہ استعمال کیتا ہے، نبی دے یاراں نو گالاں کڈیاں، پیغمبر دے صحابہ نو برا کیا ہے کہ نہیں؟ بولو کیا ہے نا میرے دوستو، میرے بھائیو، اگر پیغمبر دے صحابہ تے انگل اٹھائیں گا، انگل سیدھی آمینہ دے لال تے جائے گی۔ لو جیو تے بدل گئے، زمزم دا پانی پیتا جے کوئی نہ پیتا جے، تو ہی تینجے چپ ہو جے میں پیتا ہی کوئی نہیں۔ پانی کتھوں نکلے ہے پتا جے؟ حضرت اسماعیل دیاں اڈیاں چو نہیں نکلے ہے ہی گل۔ حضرت اسماعیل نے دوویں لتاں چکیاں نے تے اسرا نالے لتاں جڑیاں نے جویں سائیکل نہیں چلائی دا، جو بچہ جدو لتاں دوویں چک کے روندا ہے نالے باواں ماردا ہے، بے تابی دے اندر جدو انہوں بھوک لگی ہوئے، حضرت اسماعیل نو بھوک بڑی لگی ہے تے اماں ہاجرہ جڑیاں سن بڑی دنا، بڑی سلجھی، بڑی پڑھی لکھی عورت سی، صفا تو مروہ، مروہ تو صفا، صفا تو مروہ، مروہ تو صفا، چکر لگا 7ویں چکر تے مروہ دے کھڑیاں نے، پانی لب دیاں نے پہیاں، نظر نہیں آ رہا، جنگل بھی آبان ہے، جمادات ہی جمادات نے، کوئی دکان نہیں، کوئی مکان نہیں، بے وادن غیر ذی زرع، نظر ماری تے اللہ نے جبریل نو کہا، جبریل جی اللہ جی جا کے اسماعیل دیاں ایڑیاں دے تھلے اپنا پر مار دے۔ جبریل نے پر ماریا، زمین چو پانی دا چشمہ ابلے ہے، پانی ویکھیا، اماں ہاجرہ دوڑیاں آئیاں تے دوالے پتھر رکھ دیاں نے، نالے آندیاں نے زم زم زم، روک جا، تے آواز آندی ہے ہاجرہ ہن قیامت تک اس پانی دا نا زم زم ہی رہے گا، تے جیڑے بے قراری دے چکر تو 7 مارے نے، میں ہن قیامت تک انہوں حج تے عمرے دا حصہ بنا چھڑے ہے، جیڑا بھی آئے گا
ਉਹ ਇਹਨਾਂ ਦੋ ਪਹਾੜਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਨਸੇਗਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਉਹਦਾ ਹਜ ਤੇ ਉਮਰਾ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ। ਤੇ ਨਬੀ अलैहिस्सलाम फरमाते ने मां हाजरा जमजम ना कहती ते पानी पूरी दुनिया ते ही फैल जाना सी। ते हुण ऐसा जमजम क्या है, सन 2009 के अंदर मक्के दे सऊदीया की हुकूमत ने मक्के तो लग के मदीने तक एक पैप लाइन पाई है ते जमजम का पानी मोटरां दे जरिए डायरैक्ट मदीने पहुँचाया जाए, एक हरम तो दूजे हरम च मुंतकिल किया जाए। बड़ियां बड़ियां कीमती मोटरां लाइयां ਜਿਹੜੀਆਂ 3000 फुट तो पानी खिंचदियां ने, लेकिन वो मोटरां चलियां ते नाकाम हो गईयां। जमजम दा पानी हरम दी हदूद चों वो बाहर ही नहीं कढ़ सकियां। हुण वो टैंकरां दे जरिए पानी मुख्तलिफ शहरां च पहुँचाया जाता है। हाजियां नूं पता है, उन्होंने पिछे लिया माए जमजम। वो जमजम पानी जिहड़ा शिफा है, गज़ा है, दवा है, वो पा के असीं गैलनां च लियाउने आ, 2-2 3-3 साल पिया रहिंदा है। जदों भी वो पीने उहदा रंग भी उही हुंदा है ते ज़ायका भी उही हुंदा है। कमाहां दे नलकियां दा पानी पा के मोटरां दा गैलन च रख, 2 महीने तो बाद उहदे च जाला पैदा हो जाएगा, पीन दे काबिल नहीं रहेगा। ये 4-4 साल पिया रहे, इहदा रंग नहीं बदलता, मज़ा नहीं बदलता। क्यों नहीं बदलता? इस पानी नूं एड़ियां नबी इस्माइल दियां लगियां ने। कमाहां दे बासियों, जिस पानी नूं अड्डी नबी इस्माइल दी लगे, ओदा रंग ना बदले, ओदा ज़ायका ना बदले, ओदा मज़ा ना बदले, ते जिस सहाबी नूं नबी दा सीना भी लगे, पसीना भी लगे, वो किवें बदल सकदा है? बोलो, वो बदल सकता है? बोलो तो सही, की हो गया? इत्थे ते पसीना भी आला है ते सीना भी आला है। सीना की है? अलम नशरह लका सदरक। ते पसीना किवें आला है? बीबी उम्मे सुलैम नबी दा पसीना ला ला के शीशी च बंद पईयां कर दियां ने। पुछया उम्मे सुलैम मेरे पसीने नूं तू की करना है? आंदियां ने अल्लाह दे रसूल मेरे कर कस्तूरी है, मैं चाहनी हाँ उहदे अंदर तुहाडा पसीना मिक्स हो जाए, उहदी खुशबू और ज़्यादा हो जाए। इस वास्ते पसीना ला के बोतल च बंद कर रही हैं। हज़रत अनस ने रज़ी अल्लाह तआला अन्हु, उन्हां दे घर मेहमान आ गए, पूने च रोटियां लपेट के रखियां अगे। पूना गंदा, रुमाल गंदा। मेहमान आंदे ने अनस रुमाल ते कोई साफ ले लेना सी, इन्हां उत्तों रुमाल लाया ते जाके तंदूरी च सुट दिता है। अल्लाहु अकबर कबीरा। ते मेहमान आंदे ने अनस तू ते गुस्सा ही कर गया, तू रुमाल धो लेना सी, तंदूर च सुट छड़िया ही। थोड़ी देर गुजरी है, अग चों पूना ते रुमाल कढ़िया, झाड़ के लिया के रोटियां ते विछा दिता है। मेहमान आंदे ने साडी अख ने इवें दा मंजर नहीं वेखिया कि कोई कपड़ा अग दे विचों बचिया होए। ओए अनस गल की है? ये रुमाल किवें बच गया है? रुमाल किवें अग च सड़िया नहीं? इहदी वजह की है? अनस आंदे ने तुसीं पुछदे हो, मैं दस देना वा। एक दिन जग्गां दे पीर मेरे घर तशरीफ ले आए सन। आपने पसीना पूंजन वास्ते मेरे को कपड़ा मंगया सी, मैं आपनूं रुमाल पेश किया, आपने पसीना साफ किया। जदों दा सोने ने पसीना साफ किया, मैं इनू धोंदा नहीं, जदों गंदा हुंदा इनू अग च सुट देना वा। नबी दे पसीने दी बरकत दी वजह तो मैल सड़ जांदी है, कपड़ा बच जांदा है। और जिस कपड़े नू नबी दा पसीना लगे, वो कपड़ा अग च ना सड़े, ते जिस सहाबी नू नबी दा पसीना लगे, बोलते नहीं हुण। अलम नशरह लोको सीना मेरे पीर दा, वद कुछ तूरियों पसीना मेरे पीर दा। अलम नशरह लोको सीना मेरे पीर दा, वद कुछ तूरियों पसीना मेरे पीर दा। जेड़ी गली गया ओ गली महका गया, जगां दा ए पीर सारे जग नू जगा गया।
حضرت عبداللہ بن ام مکتوم دے کولوں پوچھیا عبداللہ تو تے اکھاں تو نبی نے نبی پاک نو کیویں لب لینا ہے؟ عبداللہ آندے نے تسی پوچھی لیا تے میں دس دینا وا مینوں گلیاں ہی دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال لنگے نے فرمایا کیویں؟ فرمایا نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے مینوں گلیاں ہی دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال لنگے نے علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سیدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا تے گل سنن والی ہے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا اس واسطے میرے نبی دے صحابہ نبی دی ذات نہ جیڑا بھی لگا ہے اللہ نے انہوں بلندیاں عطا کر دیتیاں عزتاں عطا کر دیتیاں ہے مکہ نبی علیہ السلام دے آن دی وجہ تو مکرمہ بن گیا ہے مدینہ پیغمبر دے دفنون دی وجہ تو منورہ بن گیا ہے آؤ ذرا غور کرو جڑے جڑے نبی دی ذات نہ لگ گئے اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا اے کتے چلے نے انہاں نوں کی ہویا ہے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم فرمایا تسی فیل پاس دیاں گلاں کر دے ہو میں تو انہوں نے اجر عظیم نہ نواز چھڑے اجر عظیم کیوں عظیم اجر دیتا ہے کہ انہوں دا نصاب عظیم سی جڑا نصاب انہوں پڑھے ہے نا وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ او قرآن عظیم ہے تے جن نے نصاب نازل کیتا ہے وہ دے عرش دی واری آئی ہے فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ علیہ توکلت وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ میں قربان چاہواں واللہ ذو الفضل العظیم تے جنہیں نصاب پڑھایا فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اگے آنا اللہ نے تو فیل ہون دیا گلا اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم
اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں. اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم. وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم. بہت بڑی کامیابی ہے. ایک اور مقام سن لو. اللہ فرماندے نے والسابقون الاولون. کہو سبحان اللہ. والسابقون الاولون اولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا. آگے کیے ذالک الفوز وہ تو انہوں ہوندہ ہے دا مطلب ہے قرآن. ذالک الفوز العظیم. قرآن تیر تو لکھاں جانا ہون تے وار دیا حق پھر بھی ادا نہیں. کون نے نبی دے صحابہ مثل الجنت التي وعد المتقون فيها انہار من ماء غیر آسن وانہار. تو انہیں فیل ہو گئے تو قرآن کی اندر فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفا. انہاں دے واسطے کتے دودھ دیاں نہرانے شراب دیاں نہرانے شہد دیاں نہرانے پانی دیاں نہرانے تے کتے اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. رات مک جائے پر نبی دے صحابہ دی بات نہ مکے دے قرآن نہ مکے. وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے پیارے ہونگے. گل سن لو صحابہ کھاندے اوتھے ون تے سولنے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے. ایک اٹ سونے دی
ایک کنڈ چاندی دی، ایک مٹی امبر دی، گارا کستوری دا، خطاب ہوتے بھی یوسف پسروری دا. اے وہی ہے نا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، حق مسلک اہل حدیث زندہ باد. میں کہنا یا اللہ جڑے کماہاں مسجد چاہے سن نا 10 محرم نو تے اتھے تیرا قرآن پڑھیا سی تے آج جنت بھی سامنے ہی بھا دے نا. جنت دے وچ جنت دی آیتاں پڑھا گے تے اتھے مزہ بہتا آئے گا. تے اللہ آندے نے بھاواں گا کتے لکھے ہے نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. اللہ نے جو میں چاہنا وہ تو دنیا جے کر کے وکھا، میری جنت جو تو چاہیں گا تینوں عطا کر دیاں گا. ایتھے میری چاہت تے جنت تیری چاہت. کیوں؟ اتھے تیری چاہت کیوں پوری ہونی؟ نزولا من غفور الرحیم. اللہ نے تو اتھے میرا مہمان ہونا ہے تے میں رب نے تیرا میزبان ہونا ہے. صحابہ جنتی اتھے کھاندے ون تے سوانے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹان دے محل ہونگے، کستوری نال لگے وچ گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے. گل سن لے اتھے جدو جنت جانا ہے قد بابے آدم جڈا ہونا 90 فٹ، جوانی نبی عیسیٰ دی 33 سالہ. کسے بڑھے جنت جانا ہی بولو. ایک تھا میں گل گئی بابا ڈانگ لے کے کھلو گیا. کی کہہ رہے ہیں؟ میں نہیں جانا ہے. کیوں نہیں کرنا؟ بابیاں نے جنت جانا ہے پر بابیاں نہیں جانا، اتھے جوانہ جانا ہے. جوانی 33 سالہ ہوئے گی. 33 سال دی جوانی تھوانو پتہ ہے نا بندہ پتھر بھی پی چھڑ جوانی ہوندی ہے نا. فرمایا جدو جنت جان گے عمر حضرت عیسیٰ دی ہوئے گی 33 سال، قد باب آدم دا ہوئے گا 90 فٹ، حسن نبی یوسف دا ہوئے گا، آواز نبی داود دی ہوئے گی، بولی آمینہ دے لال دی ہوئے گی. سبحان اللہ. تے پھر پہلی مہمان نوازی کا دی پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی. زیکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے. وہ کماہاں دی مچھی نہیں ہونی، کنڈا پھاجے پیچھو مکہ مارو گاں ہی نہیں جاندہ. کڈا سونا سما او پور بہار ہوئے گا، جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا. ماشاءاللہ. ادھروں آواز نہیں ہوندی، پتہ نہیں ہے ناراض نے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر. آل صحابہ، عبد صحابہ، شان صحابہ، حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب، مرکزی جمعیت اہل حدیث. آنا میرے پیغمبر دے یار کون نے؟ اللہ آؤن گے نور دے پردے چکن گے، اسی نالی ہوواں گے کہو انشاءاللہ. رب نو ایویں ویکھاں گے جویں 14ویں رات دا چن ویکھی دے. رب کہن دے کہ چیز دی لوڑ ہے جی اللہ کون نہیں.
टहनी गुमान करने टहनी इत्थे आ जाती, फल तोड़ने मूँह च पा लेने, ये किहड़ा लाहौर है भी केला खान दे दिल करे, गलिया केला 100 रुपये दर्जन लै बोलते नहीं। उत्थे केले होणगे तह बतह, तेरी अख ने वेखे नहीं, कान ने सुने नहीं, ते जबान ने चखे नहीं। सुभान। रोस्ट होया बटेरा खान ते दिल करदा है ना, बटेरा उत्थे गुमान ही करना ते प्लेट च पै के सामने आ जाना। सुभान अल्लाह। अल्लाह कहते जनतियों के चीज़ की लोड़ है जे, अल्लाह कोई नहीं, होर ते हुण लोड़ रही कोई नहीं। फरमाया एक ते दीदार करवाना ते दूजा अज मैं तुहाडे ते राजी हो गया, अज तो बाद मैं नाराज ही नहीं तुहाडे नाल होना। जनतियां दी आखिरी नेमत रब दी रजा है। ते नबी दे सहाबा दी वारी यही रब दुनिया च आंदा, अबू बकर मैं तेरे ते राजी हां, उमर मैं तेरे ते राजी हां, उस्मान मैं तेरे ते राजी हां, 1400 दैबिया वाले तुहाडे ते राजी हां। पता है लगा जिथे जनतियां दी नेमत दी इंतहा हुंदी है, उथों नबी दे सहाबा दी अजमत दी इब्तदा हुंदी है। कायनात कोई लियाओ ना, 1,44,000 दे विचों 1400 हुदैबिया वाले अफजल ने, 1400 हुदैबिया वाले ते 1400 हुदैबिया वालियां दे विचों ओहद वाले अफजल ने, ते ओहद वालियां दे विचों 313 बदरी अफजल ने। ओ बदरी जिन्हां दे वास्ते नबी ने दुआ की थी बदर दे अंदर, ते आख्या अल्लाह पूरी जिंदगी दी कमाई लैके मैदाने बदर च आ गया वां, अल्लाह ये ही मेरी पूंजी है, अज ये मिट गए ते तेरा नाम लैन वाला कायनात च रहेगा ही कोई ना। ओ बच्चे बुढ़े पा के फिर 313 बने। अल्लाह अज सारे मिट गए ते तेरा नामो निशान मिट जाएगा। ते रब ने क्या है, जिबरील जा 1000 दा लश्कर लै जा, 100 दा लै जा, फिर 2000 दा लै जा, 3000 दा लै जा। मैं वो मुकामे बदर वेख के आया और वो पहाड़ भी वेख के आया। की हो गया यार, पानी की बहुत ही प्यास ही लग गई। मैं वो पहाड़ वेख के आया, रेत का पहाड़ है जिदे उत्ते आसमान तो फरिश्ते नाज़िल होए। ते रब ने आसमान तो झांक के की किया सी, वो बदरियो ये मालू बिमा शेत कद गफरतु लकुम, अज तो बाद तुसी जिवें दे भी अमल करो मैं थानू माफ कर छड़िया। इन्हां बदरियां 313 दे विचों हुण अशरा मुबशरा अफजल ने, जिन्हां दा नाम लैके नबी ने क्या, अबू बकर फिल जन्ना, उमर फिल जन्ना, उस्मान फिल तलहा, साद सईद फिल जन्ना। वो अशरा मुबशरा अफजल। फिर अशरा मुबशरा दे विचों 4 खुलाफा अफजल ते 4 खलीफियां चो मेरा सिद्दीक अफजल। इनू अबू बकर पता क्यों किया जाता है? अबू बकर फतूहुल बुल्दान एक अलामा बलाजरी है, शिया मुसन्निफ, उन्हें किताब लिखी है फतूहुल बुल्दान। ਉਹਦੇ अंदर लिखदा है कि अबू बकर दा माना है नेकियां दा बाप, नेकियां दा मुरक्का, नेकियां दा मुजस्मा। वो नेकी नेकी नहीं जड़ी अबू बकर च मौजूद ना होए, यानी वो नेकी नहीं। ਉਹਦੀ मिसाल सही मुस्लिम दी रवायत, सहाबा ने मस्जिद नबवी फुल है, ओ हद्दे नजर तक इस्तेमाल। ते जग्गां दे पीर मिंबर ते चढ़े ने, आका फरमांदे ने अब इनू फड़ के टोपी वाले नू भाओ यार थले, इनू केड़ी चीज है? आका फरमांदे ने मेरे सहाबियो मन मिनकुमुल यौमा साइमन, कौन है जिन्हें अज रोजा रखिया?
فقام ابو بکر، سارے مجمع چو نا پری مسجد نبوی چو کلا ابو بکر ہی کھڑا ہویا، اللہ رسول میں رکھے۔ فمن تبع منکم الیوم جنازۃ، کون ہے جنہیں کسے مومن دا جنازہ پڑے ہے؟ کلے ہی ابو بکر کھڑے ہوئے، اللہ دے رسول میں پڑے ہے۔ پھر آقا فرماندے نے فمن آد منکم الیوم مریضا، کون ہے جنہیں کسے بیمار دی تمارداری کیتی ہے؟ ابو بکر کلے ہی کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں کیتی ہے۔ آقا پھر فرماندے نے فمن اطعم منکم الیوم مسکینا، کون ہے جنہیں کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ کلے ہی ابو بکر کھڑے ہوئے، اللہ رسول میں کھلایا ہے۔ آقا فرماندے نے ابو بکر 4 کم تو کر کے آئے ہیں، جنت دا ٹکٹ میرے کو لے جا۔ اور پتا جے کماہاں والیو ابو بکر نو نبی نے کنی دفعہ جنتی آکھیا؟ 27 مرتبہ۔ 27 مرتبہ۔ یہ لو جڑی نیکی سارے صحابہ جو موجود نہیں، وہ نیکیاں دے خوبیاں نہ اللہ نے راستہ کیتا دے ابو بکر نو کیتا۔ 17 نمازاں سنانا صبر تے کرو کی ہو گئے، 17 نمازاں نبی دے مسلے تے کنے پڑھائیاں نے؟ ابو بکر صدیق نے پڑھائی آقا دی زندگی چ۔ اور نبی علیہ السلام جدوں بیمار ہوندے فرماندے مرو ابا بکر فلیصلی بالناس۔ واہ امام بخاری، میں تیری فقاہت تو جگ وار دیا۔ حضرت امام بخاری نے اس حدیث تے 27 باب بنے نے، اور 27 مرتبہ یہ حدیث صحیح البخاری چاہیے، 27 مرتبہ۔ اور ایک دفعہ تے ایسا ہویا آپ نے فرمایا مرو ابا بکر فلیسلم۔ اما عائشہ فرما دیا نا اللہ رسول میرے ابو رقیق قلب نے نرم دل نے تو انہاں کو تھوڑے مسلے دے کھلوتا نہیں جانا، تے عمر نو کہہ دیو ہاں نماز پڑھا دے، او دا دل سخت ہے، سخت طبیعت والے۔ فرمایا عائشہ مرو ابا بکر فلیسلی بالناس۔ اما عائشہ پھر فرما دیا نے عمر نو کہہ دیو۔ پھر فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس۔ اما عائشہ پھر فرما دیا نے عمر نو کہہ دے۔ آقا فرما دے نے عائشہ یا اللہ انکار کر رہے ہیں، میں نہیں کہہ رہا، عرش تو رب ڈائریکٹ کہہ رہے ہیں میرے مسلے تے ابو بکر تو علاوہ رب نو دجا وارا ہی نہیں کھاندا۔ جاؤ میرے آقا اپنی کر دی 4 دیواری چو باہر ہون تے کوئی زندگی دا ایسا لمحہ وخا دیو صدیق نال نہ ہوئے، میرا ابو بکر نال نہ ہوئے، کوئی ایسا وقت وخا دو، ایسی کڑی وخا دو۔ کتاب السنہ سنن نبی داؤد حدیث نمبر 4660 اور 61، سلسلہ سیاح علامہ البانی نے حدیث نقل۔ آقا بیمار ہوئے، اذان کئی بلال نے، اذان کہہ کے نا تے حجرے دی باری دے نال آن کے آقا فرما صحابہ حضرت بلال کہتے ہیں الصلاۃ الصلاۃ، نماز دا ٹائم ہو گیا۔ ہنے تو مسئلہ بھی نکلتا ہے کہ خادم جڑا مسجد دا وہ امام نو کہہ سکتا ہے نماز دا ٹائم ہو گیا، مولوی صاحب نو غصہ نہیں کرنا چاہیے۔ آئے الصلاۃ نماز دا ٹائم، آقا فرماندے نے بلال کہے نو کہہ دیو نماز پڑھا دے۔ بلال آئے، پوری مسجد چ نظر ماری، صدیق نظر نہیں آئے۔ حضرت عمر فاروق نظر آئے نے، فرمایا عمر جی نماز پڑھا دیو۔ عمر مسلے تے کھڑے ہوندے نے، تکبیر ہو جاندی ہے تے حضرت عمر نے کہا اللہ اکبر۔ عمر دا طبی طور تے آواز اچھا ہے تے نال حجرے دے اندر آواز جاندی ہے تے میرے پیغمبر دے کان چ عمر دی آواز پئی تے چہرہ سرخ ہو گیا۔ آقا اٹھے اپنے حجرے دی باری دے نال آن کے منہ لگا کے اندر لا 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 نہیں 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 یا بلہ اللہ انکار کر رہا ہے، اینا صدیق، صدیق کتھے وے؟ کوئی جواب نہیں آیا، نماز ہو رہی۔
پیغمبر انتہائی پریشان، غصے نہ چہرہ سرخ، آن کے چار پائی دے بیٹھ گئے، سلام پھری، ابو بکر بھی آئے، صحابہ نے ابو بکر نو سارا واقعہ سنا۔ ابو بکر حجرہ عائشہ جی گئے، آقا فرماندے نے ابو قحافہ کدھر گئے سو؟ نماز پڑھی؟ فرمایا نہیں اللہ رسول نماز سے نہیں پڑھی، یہ ہنے ہی آ رہے ہیں۔ فرمایا صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو۔ اللہ رسول نماز ہو چکی ہے، عمر نے نماز پڑھا دیتی۔ فرمایا ہاں مینوں بھی پتہ نماز ہو گئی ہے، پر تسی دوبارہ پڑھاؤ، تھوڑی فرضی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی۔ میں ان والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے۔ آج کی آندے نے دما دم مسکل اندر علی دا، بولو یہ آندے نے کہ نہیں؟ کیویں پہلے صدیق تو نبی تو بعد اگر نمبر ملیا تو کنو؟ من النبیین اگے والصدیقین، قرآن اٹھانا پہلا نمبر نبی دا، دوجا نمبر قرآن چ صدیق دا، ایمان چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، اسلام چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، بدر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، احد چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، حنین چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، سفر حضر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، گیا نا مصلی تے نبی دی زندگی چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، منبر تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، قبر چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، قبرہ پھٹن گیاں پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، حوض کوثر تے پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا، تے جنت بھی پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ نبی دی زندگی دے دو سفر تاریخی نے، اور سفر بتھیرے نے، تاریخی دو نے، ایک ہجرت دا تے ایک معراج دا۔ معراج دے سفر دی واری آئی، اللہ ساتھی چاہی دے، فرمایا تیرے تھوڑے نال اج جبریل جائے گا۔ جبریل آئے آسمان تو، کتے آئے؟ نبی دے کول۔ اللہ تیرے نبی نو کندھیاں تے اٹھا کے لے آواں۔ سورہ نجم دی تفسیر لکھ دیا امام ابن کثیر نے لکھا جبریل دا 600 پارے، اللہ کندھیاں تے اٹھا کے لے آواں۔ فرمایا جبریل تیرے چ نہیں طاقت تے جرت نہیں، تو نبوت دا وزن کندھیاں تے چک لے۔ یہ طاقت مل سکتی ہے تے عائشہ دے باپ صدیق نو ہی مل سکتی، اور جیڑا وزن جبریل نہیں چک سکیا وہ صدیق نے چکیا ہے۔ جبریل نبی دے دروازے تے چل کے آیا ہے تے ہجرت دے سفر دی واری ہے، اللہ ساتھی چاہی دے، فرمایا تسا آپ صدیق دے گھر چل کے جانا ہے، انہیں تھوڑے کول نہیں ہونا، تسا آپ جانا ہے۔ دوپہر دے ٹائم دروازہ کھڑکایا ہے، بخاری دی حدیث، ہاں گو آواز ہوئی کون؟ اے میں محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا اندر تشریف لے آؤ اس ٹائم۔ فرمایا صدیق تیرے نہ ایک گل کرنا چاہنا علیحدگی چ۔ تے صدیق نے کی کیا؟ سونیا میرے بچیاں جی بہ کے کرو، مر جان گے تھوڑا راز آؤٹ نہیں کرن گے۔ فرمایا صدیق اللہ نے کیا ہے کہ صدیق نو نال لے کے مکہ چھڑ کے مدینے ٹر جائے۔ ابو بکر دا چہرہ حیرانگی نہ پریشانی نہ، پھر میرا نا اسمانی یا رسول اللہ، رسول میرا نا لے کے کیا؟ فرمایا ہاں صدیق تیرا نا لے کے کیا؟ جیڑیاں جوڑیاں پھر رب نے جوڑیاں ان کو توڑ سکتا ہے؟ بولو۔ فبکا ابو بکر، ابو بکر اچھی اچھی رون لگ پے خوشی دے نال، اور حیران ہو جاؤ کماہاں والے ہو، حیران ہو جاؤ۔ ہجرت دے دن جدو آقا مکے چو نکلے، کوئی چیز ایسی وکھاؤ نبی دے کول جڑی صدیق دی نہ ہوئے، کوئی چیز۔ سواری صدیق دی، بہار پکڑن والا عبداللہ بن عریقت صدیق دا غلام،
ہائے جس چادر چ سمانے سفر بنے ہیں وہ بھی ابو بکر صدیق دی بیٹی عائشہ دے سر دی چادر. ہائے ناچ کوئی لیا ہوتے صحیح. آقا حکم آرڈر یہ نہیں فرمایا سو فرمایا کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری. کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری. ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری. میری حاضر آقا جانے جند جان کرا قربانے. میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری. میرے آقا دیاں تلیاں پھٹ گئیاں نکیلے پتھر وج وج کے پیر سج گئے تلیاں پھٹ گئیاں. ابو بکر دیاں نگاہاں پیاں اکھاں چوں آنسو آ گئے تے کی آندے نے روندے روندے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے. تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری. تیرا پار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے. 3 میل دی چرساں چاری. نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ حضرت مولانا یوسف پسروری صاحب شیر پنجاب. شیعہ بھائی گھوڑے دے اتے نہیں بہندے تھلیوں دی لنگ دے نا ادب کرتے ہیں. کیوں اس گھوڑے تے امام حسین سوار ہوئے نہیں پر اس گھوڑے دی نسبت ادھر ہے وہ دے خاندان جو گھوڑا ہوئے نہیں نسبت. جس گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا ہے وہ دی عزت تے توقیر بڑی کرنا ہے وہ دے اتے نہیں بہندا انہوں پوجنا ہے. تے جدے کندیاں تے نبی خود سوار ہویا انہوں گالاں کرنا ہے. بولو بڑی عظمت ہے. ایک ذاکر کہنے لگا ہجرت دے دن نبی دے بستر تے علی ستا ہے تے علی دی عظمت بڑی ہے. میں کہا علی دی عظمت میں بھی ماننا کیوں نہیں. علی حیدر ہے فاطمہ تو زہرہ دا شوہر ہے. علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمہ ہے. علی دی جتی میرے سر دی پگ ہے. علی دا منکر پکا بے ایمان ہے. گل ٹھیک ہے نا. میں تے کہنا علی جنتی ہے حسن جنتی ہے حسین جنتی ہے فاطمہ جنتی ہے. تو بھی کہنا ابو بکر جنتی ہے تو بھی کہہ عمر جنتی ہے عائشہ جنتی ہے عثمان جنتی ہے. رولا نہ مک جائے. تو کیوں نہیں آندا ابو بکر و عمر جنتی نے. واقعہ کربلا دی آل لے کے انہوں گالاں کرنا ہے کہ جنہ دا تعلق ہی واقعہ کربلا نہ کوئی نہیں جڑے کئی سال پہلے ہی دنیا تو چلے گئے انہوں دا قصور کی ہے. ہائے ہائے نبی دے بستر تے علی سوتا ہے. میں کہا پھر ناروال دے اندر اس ذاکر نے بات ہے جی بستر نبی دے اتے علی سو گیا ہے. ابو بکر کیوں نہیں ستا عمر کیوں نہیں ستا عثمان کیوں نہیں ستا. نبی دا بستر پا کے اتے علی سو گیا وہ بھی پا کے. میں کیا علی نبی دے بستر تے نام بھی سوئے تاں بھی پا کے میں تے علی دا نام لے رہے ہیں تے وضو کر کے لے رہے ہیں. ائی تے بے وضو نام ہی نہیں لیندے. تو تے پنگ تے چرس پی کے آنے علی ہم تیرے ہیں جہنم کے لیے وہابی بتیرے ہیں بندے دا پتر نہ. نبی دے بستر تے علی ستا ہے علی پاک. میں کہا بستر کیوں پاک اے اتے نبی ستا ہے. میں کہا جس بستر تے نبی سو جائے بستر پاک اتے علی سو جائے علی پاک تے جدی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں. بول دے نہیں آندہ جی نبی دی امانت علی کول امانتاں واسطے بندہ ہی کوئی نہیں. میں کیا
جگ دی امانت علی کول، رب دی امانت ابو بکر کول. انہوں پتہ ہی نہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی کتھے چڑے نے؟ او جتھے بندہ خالی بھی نہیں چڑھ سکتا. ذرا ٹھہر ونج سرکارے، پہلے صاف کرے ساغارے، مینوں جان جناب دی پیاری، ساڈی ازلا تو اے یاری. سنا دے آگے. ڈنگ کھاوے زہر پچاوے، پر نہ پیر سراغ تو چاوے. کیوں؟ ہے نیند حضور تے تاری، ساڈی ازلا تو اے یاری. میرا نبی دنیا دے سفر چ جاندا ہے، گود صدیق دی ہوندی ہے. میرے آقا آخرت دے سفر چ جاندے نے، گود صدیقہ دی ہوندی ہے. کالے ناگ نے ڈنگ ماریا، اکھاں چوں آنسو نکلے تے کتھے ڈگے؟ چہرہ مصطفیٰ تے ڈگے. میں کیا کوئی روندا ہے او دے آنسو مکے دیاں گلیاں چ ڈگدے نے، کوئی روندا ہے او دے آنسو مدینے دیاں گلیاں چ، کتے بدر دے میدان چ ڈگدے نے، کربلا دی تپ دی ریت تے ڈگ دے نے. او صدیق تیری عظمت تو جگ وار دیاں، تیرے آنسو ڈگ دے نے تے چہرہ مصطفیٰ تے ڈگ دے نے. ٹھنڈے لگے نا، ٹھنڈے تے اکھاں کھولیاں تے یار کی ہوئے ہی. میں کیا منظر کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہونگے یار کی ہوئے ہی. تے اڈی چوکے وکھایا بھی آ کالے ناگ نے ڈنگ ماریا تے فرمایا پریشان کیوں نہ، دارو شفا بھی تیرے نال ہی ہے. نبی نے لب لائی کتھے؟ ابو بکر دی اڈی تے. یہ لب او ہے جیڑی کوڑے خوج ڈگ دی ہے، آج بھی او خوہ مٹھا ہے. جدو مدینے تو بدر نو جائیے خوہ جڑا راہ جے ہوندہ ہے، او دا پانی میں پی کے آیا، آج بھی مٹھا ہے. وہ لب دی تاثیر قیامت تک رہنی ہے، او دا پانی کوڑا نہیں ہو سکدا. یہ جڑے لب ہے، عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی تے لگی، ہڈی جڑ گئی. جڑی ہے کہ نہیں؟ علی دی آنکھ تے لگ دی آنکھ ٹھیک ہو گئی، ہڈی تے لگی زہر ختم ہو گیا. وہ کہنے لگا بھی جو فرق اڈی تے آنکھ دا ہے وہی فرق شان علی تے صدیق دا ہے. میں کہتے نو سمجھ نہیں آئی. نبی نے ابو بکر دی اڈی تے لب لائی، علی دی آنکھ تے لائی. فرمایا علی میں تیری آنکھ تے لب لا کے ٹر چلے آں، ابو بکر دی اڈی تے لا کے ٹر چلے آں. ان آنکھاں نہ ابو بکر دے پیراں ول ویندا جائیں، جو ابو بکر کردا جائے تو بھی کردا جائیں. روندیاں روندیاں ابو بکر نے گل بڑی کمال دی کیتی ہے. آندے نے ہر مشکل سر تے چاساں، میں لگیاں توڑ نواساں، میں صدقے لکھ لکھ واری، ساڈی ازلا تو اے یاری. میری حاضر میں کیوں نہ کہہ دیاں کی پسروری کرے بیانے، پیا دس دا خود قرآن، صدیق دی کار گزاری، ساڈی ازلا تو اے یاری. میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی دیاں عظمتاں شانہ نہیں مک دیاں، رات مک جائے بات نہ مکے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جهنم وقنا عذاب الميزان. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات
والمؤمنین والمؤمنات عذیب الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ میرے مولا جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہ ساتھیاں دوستاں نے اللہ تیرا گھر بنایا اتنا خوبصورت، اللہ انہاں دا ایک گھر بنانا قبول فرما۔ اللہ جڑے زندہ نے بنان والیاں چوناں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال کر دے، جڑے ٹر گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا۔ اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بھائی بچے ماواں بہناں بچیاں تشریف لے آئیاں اللہ سب دا انہاں قبول فرما۔ اللہ حضرت قاری صاحب دیاں محنتاں قبول فرما۔ میرے مولا اس مسجد دے امام قاری اللہ انہاں دی جوانی علم و عمل دے اندر برکات نازل فرما۔ میرے مولا جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما۔ اللہ جنہیں اس مسجد دی انتظامیہ والے انتظامیہ دے احباب نے مساجد نو چلان والے اللہ انہاں نو قیامت دے دن اپنا گوان نصیب فرما۔ اللہ جنہیں دوست احباب آئے اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ قبر حشر دیاں سختیاں قلو محفوظ فرما۔ اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔